السلام علیکم دوستو، میں حافظ شہزاد ہاں تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل۔ تے دوستو، جیویں کہ تہانوں میں دسے کہ اسی سرگودھے دا ٹور کیتا تے تہانوں ویڈیو دے میں دو پارٹ بنائے، کیوں جو اس دی وجہ ایہہ وے کہ اگر ہکو پارٹ وچ ویڈیو بناواں تاں بہت زیادہ لمی ہو وینی، مطلب تھوڑی بورنگ ہو وینی۔ اس واسطے ویڈیو دے پہلے پارٹ وچ میں تہانوں یونیورسٹی روڈ سرگودھا دی سیر کرائی ہے تے اج اسی تہانوں اندرون شہر جیہڑا نا سرگودھے دا، اس دی سیر کرساں تے نالے تہانوں اس وچ فرق ویکھساں۔ نال اس توں بعد تہانوں اسی واپسی تے جس ٹائم گھر وین لگے آں نا تے اس ٹائم اسی ساڈے دریائے جہلم دی خوشاب دے نزدیک جیہڑی نا پل بنی ہے، اس پل دا تھوڑا ٹور کرساں۔ تے اس توں بعد تہانوں سرگودھا دے تے ساڈے شہر دے زندگی دے وچ جیہڑا فرق ہے نا، او تھوڑا بہت فرق جیہڑا نا، او تہانوں وکھساں۔ تے چلو ہن چلدے آں، تہانوں شہر دیاں رونقاں وکھانے آں۔ اچھا، ہن اسی دوستو پہنچ چکے ہاں۔ خیام چوک۔ ایہہ کیہڑا خیام؟ ایہہ خیام چوک ہے؟ ہاں، او تے خیام چوک۔ ایہہ ہن اسی سامنے جیہڑا نا خیام چوک ہے۔ تے ایتھے یونیورسٹی روڈ ختم ہو ویندا ہے، اگوں موڑ جیہا ہے۔ موڑ توں اسی سدھے ہو وینا۔ ایہہ سامنے موڑ جیہا۔ اسی سدھے ہوندے پئے آں تے اگوں پرانی پل تے چڑھ وینا۔ ایہہ پرانی تے نہیں چڑھدا۔ ایہہ روڈ کدھر ویندا؟ ایہہ پر کچہری روڈ۔ ایہہ کچہری روڈ ہے۔ پر اسٹیشن چڑھدا۔ اسی ہن چلے آں شہر والے پاسے۔ خان بنو پلاؤ سامنے تسی ویکھدے ہو۔ آہ خیام چوک۔ ایہہ آ گیا خیام چوک۔ ایہہ نہیں مڑنا، خیام سیلمان دی لکھیا۔ اچھا، ایہہ گھوڑے آ گئے جی، خیام چوک والے گھوڑے۔ اچھا۔ اور نا، آپ ہم جا رہے ہیں، غبار اندھیرے میں مت آیا کرو، غبار اندھیرا۔ ریلوے لائن دے نال جا رہے۔ ہن گھپ ہنیرا آ گیا۔ شرارتاں لے مگر بندے کتے گئے ہو؟ ریلوے روڈ ہے۔ ریلوے روڈ نہیں، ریلوے لائن دے نال ویندے۔ تے ہن اسی ویندے کیہڑے پاسے پئے؟ او اتھے میلہ لگو، چیک کرنا جی کھلا۔ اچھا، اچھا۔ یہ اپن پیچھے پیچھے سیٹلائٹ ہو گیا۔ ایہہ ٹرین دی لائن، ریل گڈی دی لائن، تے ایہہ ہن ہنیرے چ نظر نہیں آندی پئی۔ ایہہ جے اللہ پاک خیر کیتی تے سویرے تہانوں پل اتوں کھلو کے وکھساں۔ ایہہ باقی ویندے پئے۔ اتھوں جیہڑیاں ٹریناں نے، او کراچی وی ویندیاں، پشاور وی ویندیاں، ملک دے مختلف علاقے چ ویندیاں۔ پہاوڑے، پہاوڑے۔ تے دوستو، میں اس بھلیکھے چ آساں بھئی جیہڑا سرگودھے نا روشنی ہی روشنی ہے، لیکن ایہہ جوان جیہڑا نا گھپ ہنیرے چ لایا ہے، پتہ نہیں کیہڑے پاسے جاندا۔ اچھا دوستو، آ گیا سرگودھا دا ریلوے سٹیشن، پاکستان ریلوے سرگودھا۔ ایہہ تسی ویکھو، مسافر کوئی نہیں، تھوڑا جیہا بریک ماری جی چھتیاں نے۔ ایداں ہی پھرا لینا۔ تے آ ہے عمارت سرگودھا ریلوے سٹیشن دی۔ ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ عمارت ہے۔ تے اتھوں اندر وڑیندا تے او سامنے جناب نے انتظار کریندا۔ تے اس توں بعد نا ریل گڈی آندی تے اس دے بندے چڑھ کے نا آپو آپ منزل والے پاسے لگے ویندے۔ Yes, if you want to go anywhere in the world, sorry, in the country, in the سان جیہڑا نا، سان او موبائل پھیرنے دی ضرورت ہی کوئی نہیں پئی، انجے ہی اسے نا گول چکر کٹ لیا۔ ایہہ ہن اسی آ گئے آں دکان تے، پتہ نہیں کیہڑی دکان ہے۔ میلے تے جا رہا سی، چلاں میلے تے۔ آہ تندور ہے، کوئی تندور تے دکھاؤن دے، تندور ہے، تندور۔ خصماں نوں۔ ہاں دوستو، ون پونے تندور ہن۔ آ لے پھڑ چنگیاں تے سانبھ لے تجوریاں۔ خصماں نوں۔ اس طرح ہن اسی ہو گئے ریلوے سٹیشن ہو کے۔ تے ایہہ آدھے دکان چلنے میلے تے، باقی کوئی کیہڑے میلہ کیہڑے پاسے لے جاندے۔ چلیے، چل، چلیے، چلیے۔ توں اندر واڑ دے۔ تے مگنو علاقے تے۔ میں تاں سمجھیا ای ایہہ روشنی دا شہر ہی ہے۔ اوہ تے ہنیرے دا شہر وی ہے۔ سروٹے تے جناب ایہہ تے انگریزی پتراں دا شہر وی ہے۔ ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ سارا گھپ ہنیرا جناب، بکناڑ۔ چھپڑ۔ بکناڑ دے درخت لگے ہن۔ ایہہ ہن اگوں کوئی بتیاں شتیاں نظر آئیاں نیں۔ کافی دیر ہنیرے وچ سفر کرنے توں بعد ہن کسے پاسے بتیاں کوئی نظر آئیاں نیں، ویکھدے پئے ہو۔ ہن اساں کسے روڈ تے چڑھ آئے آں، پتہ نہیں کیہڑا روڈ ہے؟ ملتان روڈ۔ پاسپورٹ آفس ہے یہ پیچھے۔ اچھا، پاسپورٹ آفس ہے اس پاسے۔ تے ہن اساں جیہڑا نا ہک پاسے بدھی جانا، اللہ جانے کیہڑے پاسے ویندے آں۔ ایہہ سارے اگے جناب ہاسٹل ہے سٹوڈنٹاں دے۔ اچھا، اس پاسے نا ایہہ حماد بازار یعنی سٹوڈنٹاں دے ہاسٹل ہن، جیہڑے اتھے یونیورسٹی وچ تے کالج وچ تے اگے پچھے پڑھدے نیں سکولاں وچ، انہاں دے ہاسٹل اس روڈ تے ہن۔ ہک ہن اتھوں ہائی وے روڈ بہہ گئی۔ ایہہ کلب روڈ تے جا رہا ہے۔ اچھا، ایہہ کلب روڈ۔ واپسی تے اسی نا کلب روڈ تے ویندے آں، کلب روڈ وی تہانوں وکھاؤنا، سٹیڈیم روڈ۔ کلب روڈ نال۔ او اچھا، اساں تہانوں کلب روڈ وی وکھاؤنا تے سٹیڈیم روڈ وی وکھاؤنا۔ سٹیڈیم وی وکھا دیساں اتھوں گھم کے۔ سٹیڈیم وی وکھا دیساں۔ تے ہن جیہڑا ویڈیو لمبی ہو رہی، ہن اک واری اسی اتھے رکیندے آں تھوڑی جہی، تے باقی بات اگوں تہانوں وکھیندے آں۔ آ اے پرانا ٹرنو ٹرک، اے دیسی ٹرک ہن، اتھے پاکستان وچ بندے۔ تے آ اے دوستو فاطمہ جناح روڈ، ایتھے تہانوں کے کے لبھدا؟ ٹینکیاں، ٹاپے۔ موٹر سائیکلاں دے، یعنی گڈیاں دے، ٹریکٹراں دے، موٹر سائیکلاں دے، ہر قسم دے سپیئر پارٹ، پیٹراں دے۔ اس توں بعد جتنی وی مشینری ہے نا، مشینری والا سارا سامان اس طرح دا۔ اے ہن تسی ویکھدے پئے او دکاناں، تے کئی ساریاں دکاناں ہن مشینری والیاں۔ تے ہن بعد اس ٹائم مشینری دا کوئی ٹائم کوئی نہیں، تے اس واسطے ساریاں دکاناں بند ہوئی پئیاں۔ محبوب انٹیریئرز، تے پتہ نہیں کیا لکھیا، انٹیریئر۔ اس توں بعد اے ہور دکاناں پوندیاں، دکاناں ویکھدے پئے او۔ دکاناں ساریاں بند ہن۔ اے اس روڈ تے گڈیاں شڈیاں وی ودیاں ہوئیاں ہن۔ محبوب ٹائل، ماسٹر ٹائل۔ تے اس روڈ دے اُتے نا وڈیاں گڈیاں وی ودیاں ہوندیاں نیں، بساں شساں نا۔ آ فقیری چھولیاں والے۔ کیہڑا؟ آ بڑے مشہور چھولے۔ آ یار، فقیری دے۔ فقیری دے بند ہے۔ چھولے، اے ہن بند ہن۔ اے سویرے سویرے کھلے ہوندے ہن۔ حاجی فقیر محمد۔ حاجی فقیر محمد دے چھولے، حاجی فقیر محمد چنے والے، ٹھیک ہے۔ تے اے ہن کیہڑا روڈ ہے؟ اے ہن بس بازار ہے، شہر وڑ رہے ہیں۔ اے ہن اسی اپنا بازار والے پاسے ویندے پئے، بس بازار دی تہانوں رونق وکھانے۔ اچھا، آ اے دوستو، بانس بازار، ایہدے وچ جیہڑا بانس جیہڑے نا لبھدے نیں، ریڑھیاں لبھدیاں نیں، پھٹے ریڑھیاں پئیاں نیں، ریڑھیاں تہانوں وکھائیے پچھے۔ نہیں، نہیں۔ اچھا، آ اس سائیڈ تے وی آ ہتھاں والیاں ریڑھیاں نہیں ہوندیاں، او پئیاں نیں، آ ٹیبل بنے پئے نیں، کانے بنے پئے نیں، کانے دیاں چکاں نہیں ہوندیاں، او تھوڑا مٹھ مٹھ لگا۔ تے آ جیہڑے نا، آ بانس پئے ڈھیر سارے نا، نیرا اتھے۔ آ اس توں بعد ون پونیاں پوڑیاں تے جناب ہور ہر شے آوے تے اے آ پوڑیاں نا آئے۔ تے ہن اسی اگے چلے آں بازار والے پاسے۔ میں تاں یقین کرو بھائی، سرگودھے شہر دی کوئی سمجھ نہیں آندی پئی بھائی، اے کدے اسی ودے آں تے کدے نہ ودے۔ بس انجے دے بعد دبی ویندے آں۔ ایتھے توں سنگلی مارنی۔ اچھا، اے جناب نا سنگلی والا بازار آ گیا۔ سنگلی والی جا آئی ہے۔ سنگلی والی جا آ گئی ایتھے۔ آ ساڈا بڑا ہے، سنگلی شنگلی نہیں مریندا۔ اگے رونق شروع ہو گئے، تے مشکل ہے، تے ہن بات اسی نا جیونیاں دے علاقے چ آ گیا۔ اگے اسی تہانوں نیرے وکھائے، ہن میں تساں تہانوں روشنی وکھا رہا۔ بھائی جی، جتیاں۔ آ جا۔ بھائی، آ جا، آ گیا۔ اچھا، آیا، آیا نہیں۔ اچھا، کدوں مرنا؟ اچھا۔ بندہ نہیں تھا۔ روشنیاں ون پونیاں۔ تے ہن اگے کیہڑا آ گیا علاقہ؟ کیہڑا علاقہ؟ گلشن راوی؟ 19 بلاک۔ اچھا۔ آ بچے دے۔ اے آ گیا 19 بلاک، تے ون پونے کھڈونے پے۔ تے اس توں بعد اے کوئی کھابے لگے ہوئے ہن، کوئی کھجوراں لگی ہوئی ہن۔ تے اگوں آ گئے مامے۔ ٹریفک والے ہن مامے آ گئے نیں۔ اتھوں اسی نا اصل سامان تے وکھایا کوئی۔ اچھا، آئے دوستو، اے کیہڑے چوک ماسا دیندا؟ کوئی پتہ نہیں۔ بازار وچ کوئی پتہ نہیں۔ چوک، عمر فاروق۔ تے چوک شوک تو سانوں کوئی نہیں پتہ۔ سیدنا عمر فاروق۔ بہرحال اسی جناب، اے تہانوں ہن بازار والے پاسے لے کے آندے پئے آں، اے تاں میں میرے گول مسجد۔ ہاں، سامنے گول مسجد ہے۔ تے جیہڑے پاسے مرضی پھر کے آؤ، گول مسجد آوے نی۔ ریڈ پہ تے جدوں پھر کے آؤ، گول مسجد آوے گی۔ تے سرگودھے آ بڑا رولا آئے، الجنت سویٹ اینڈ بیکر دے، تے چھوٹی جہی دکان ہے۔ لیکن انہاں دا بڑا کم ہے۔ ہاں یار، الحمرا یار۔ تے سارے جوڑ کے تیار ہیں۔ الحمرا۔ ہاں، الحمرا سپر سٹور۔ محلے والے دی سرکاری نوکری۔ ساڈے پنڈ دے جتنے وی چھوہر جناب سیلمینی سکھی نے نا، سارے اتھے سکھی ہے۔ تے آ ہے بازار، تے او سامنے گول مسجد، جیہڑے پاسے پھر کے تساں آؤنا نا، اگوں ویکھنے تے گول مسجد۔ گول مسجد۔ اگر تسی بھلی پے ونجو سرگودھے، تے تساں جناب نے گول مسجد جیہڑی نا، اس دی نشانی رکھ لینی۔ اور رکھ کے تسی جناب پھردے ٹردے، کسے پاسے ٹردے وینا، ٹردے وینا۔ کدائیں نہ کدائیں۔ اگوں جیہڑے پاسے تسی ویسو نا، تہانوں گول مسجد ضرور لبھسی، ہور کوئی شے لبھے نہ لبھے۔ تے ہن بعد اسی چلے ہنیرے والے پاسے، ہنیرے تہانوں اسی وکھانے کوئی نہیں، اسی وکھانی اے روشنی۔ لسی، لسی، مار چاچو لسی آؤ۔ اے مار چاچو لسی آؤ۔ آئے حماد۔ نہیں، نہیں، نصر باندری۔ آئے چاچا شہرباز۔ آئے رجب، غلام رسول سنگھاوان۔ اس توں بعد آئے اقدس علی۔ اس توں بعد آئے شانی۔ تے باقی میں تاں تساں اگے ویکھیا جائے۔ تے آئے مار چاچو لسی ہاؤس تے تھوڑا لسی۔ تے اے دوستو اردو بازار۔ سنگھاوان۔ تے آئے اردو بازار، او سامنے تسی ویکھدے پئے او یعقوب بک ڈپو، اس توں بعد یونائیٹڈ بک سینٹر، انج کر کے نا ڈھیر ساریاں ون پونیاں نے کتاباں دیاں دکاناں نے اتھے۔ تے اسی ہن اتھے پین لگا لسی، تے لسی پی رہے آں، تے اس توں بعد تہانوں باقی شہر وکھانے آں۔ اے دوستو، سرگودھا دی بڑی مشہور تے بڑی وڈی، بڑی پرانی مسجد، آمن شاہ والی مسجد۔ نال مدرسہ۔ نال مدرسہ۔ تے آ جناب، ہن اسی کیہڑے پاسے ویندے پئے؟ اے نوری گیٹ آ گئے۔ آ گئے جی نوری گیٹ، سرگودھا دا نوری گیٹ۔ تے کیہڑے پاسے نور ہے؟ ہاں، نوری گیٹ ہے۔ ہاں، نور ہے، نوری گیٹ۔ اچھا، اچھا، ویندے پئے تسی۔ ایس دی وجہ توں نوری گیٹ آکھیا ویندا اتھے نا۔ آ جی، نواں سول ہسپتال بنیا۔ کیہڑا سول ہسپتال؟ دل والا۔ اچھا، نواں دل والا ہسپتال بنیا۔ ایہدا ناں کیہ وے؟ اے نواز شریف انٹرنیشنل چلو، کوئی نہیں۔ Heart centre. Nawaz شریف؟ نواز شریف۔ نواز شریف انٹرنیشنل ہارٹ سینٹر۔ یعنی نواز شریف بنوایا دل والا ہسپتال۔ تے اجے تیار ہو رہیا۔ وڈی بلڈنگ ہے جے، تیار ہوندی پئی ہے، تے نا کم کار لگا ہویا۔ آ سامنے تسی ویکھدے پئے او سول ہسپتال سرگودھا۔ اور بھائی جو پرلے پاسے پر لانا بھی، کوئی خطرناک ہوسی۔ کتھے؟ تے پرلے کھڑے، چلو اتھے ٹھیک نظر آندا پیا۔ آ سول ہسپتال سرگودھا۔ چین بنا چھوڑو۔ اے ہن اسی اک ہور پل تے چڑھدے پئے ہاں۔ اے بھائی جی کیہڑی دیندی، سول ہسپتال والی؟ ہاں، سول ہسپتال والی ہے، خیام چوک۔ خیام چوک والی پل۔ ہاں، اے ہن اسی پل دے اُتے کھلو کے تہانوں تھوڑا جیہا نظارہ وکھانا تلے دا۔ بھائی، اتھے تھوڑی جیہی بریک لائن، پھر تلے سڑکاں شڑکاں۔ ایس سائیڈ تے ویکھدے پئے او، اے ایسے سائیڈ توں اسی آئے ہاں۔ ہاں، اے شاہین چوک والے پاسے۔ اچھا، ایس سائیڈ توں اسی آئے ہاں بازار والے پاسوں۔ تے اے سامنے سبزی والیاں، فروٹ والیاں دکاناں تے آ اے کمپنی باغ۔ تے ایہدے وچ اسی کوئی نہ ونج سکے، کیونکہ گھپ ہنیرا تے اس توں بعد جیہڑا نا پانی پانی ہے۔ کل بارش ہوئی اتھے، اس دی وجہ توں۔ تے باقی آ اے پل دے تلوں دوجی سائیڈ والا نظارہ۔ اے اک دوجی پل تے چڑھ ویندی۔ ہاں، اے کچہریاں۔ اے اک ہور او نویں نکی جیہی پل ہے۔ کچہریاں دی۔ اس تے چڑھ ویندی، کچہریاں دی پل تے۔ اچھا دوستو، جیویں کہ تہانوں دسیا کہ تہانوں اسی کلب روڈ تے بھی لے آئے سائیں۔ ہاں جی۔ تے اے اسی ہن آ گئے ہاں کلب روڈ تے۔ کلب روڈ نوں میں انج جاندا، میں انج تیرا پتہ سرگودھے دا ایڈا کدی کدی آنا ہوندا۔ اس دے نا کھابے جیہڑے نا، انہاں دی مختلف ویڈیو میں فیس بک تے ویکھیاں۔ تے اے کلب ہے، ایہدے وچ گیماں بھی ہوندیاں تے اس توں بعد جم شم بھی۔ جم شم بھی ہے تے فوڈ پوائنٹ اس تے ہکو ہی ہے، ہور بھی ہیں؟ نہیں، اتنا نہیں ہے۔ ہاں، اے فوڈ پوائنٹ ہے۔ انہاں دی ویڈیو ویکھیاں میں اس تے، فیس بک تے۔ تے او بڑیاں نا آفراں لائی ودے ہوندے نے۔ او جناب پلیٹر، ہاں، پلیٹر یاد آ گیا کہ فلاں پلیٹر ہے، فلاں پلیٹر ہے، تے اے چیز بھی اوہدے وچ ہے، تے اے چیز بھی ہے۔ تے او میں ویکھی تے میں آیا تے میں آکھیا جی، انہاں نے آکھیا چلو کلب روڈ تے وینا۔ ادھر جناب ہے بنو پلاؤ ہے، شالیمار بریانی ہاؤس۔ تے اس توں بعد ہور اگے نا، ویسے اتنے اتھے نا کھابے ہیں تے کونی جتنی جناب فیس بک تے رولو پائے ہوندے نے۔ نہیں، اگے کوئی فوڈ پوائنٹ ہے نا، اے تہانوں وکھانے آں۔ تے اک آ فوڈ پوائنٹ آ گیا، نمکین شنواری۔ اے نمکین شنواری ہے، اس تے تسی ویکھدے پئے او، واہ واہ رش ہے۔ تے راجستھانی بوٹی تے شاشلک بوٹی تے اس سائیڈ تے آ گیا شنواری فیملی ہال۔ اچھا، اس شنواری دا نا اس سائیڈ تے فیملی ہال ہے تے اس سائیڈ تے مرد بیٹھے ہیں۔ تے آ گیا دی پرل ڈویلپرز، اے پتہ نہیں کیبل آئے۔ آ آ گئی نیازی میڈیکل کمپلیکس، یعنی نیازی ہسپتال آ گیا، نیازی ہسپتال۔ اے ہن چوک آ گیا، کیہڑا چوک ہے بھائی؟ شمع چوک۔ آ آ گیا جی شمع چوک۔ آ کھلوتیاں نے ہرناں۔ اس سارا گڈیاں دا ہے۔ اچھا۔ ڈیکوریشن دا سامان۔ اچھا، اس دے تے سارا گڈیاں دی ڈیکوریشن دا سامان شمان ہے۔ تے ہن اسی تہانوں وکھانا سٹیڈیم۔ آہ ہے جی پارلر۔ ایتھوں تسی مچھاں داڑھی بنوانا چاہو، مرد ہو، بھاویں عورت ہو، جو وی ہو نا، ایتھوں جناب بنوا سکدے ہو۔ بڑا وڈا پارلر ہے۔ جگنو۔ جگنو پارلر۔ جگنو پارلر۔ جگن۔ اچھا، ایہہ دوستو، ہن اسی سٹیڈیم روڈ تے چڑھ چکے ہاں۔ ایہہ اگے اک ہور چاہ والا کیفے آ گیا۔ اج کل ساڈی عوام چاہ نوں ٹٹ کے پوندی نا۔ بھاویں ساڈا شہر جو آباد ہووے، ساڈا شہر ہلکے چھوٹا جیہا، اتھے وی جناب کیفے بنے دو ترے تے بھرے ہوندے۔ تے اندر جان دے۔ ہاں؟ اندر جان دے۔ آہ دسو جی، چھوٹا جیہا اک انج سٹیڈیم ہے، عام سٹیڈیم۔ نہیں، نہیں۔ بھائی صرف ویکھن آیا سی۔ نیٹ بال۔ بڑی مہربانی۔ نیٹ پریکٹس ہو رہی۔ السلام علیکم۔ ہو گیا، ہو سیٹ۔ کی حال بھائی جان، خیریت ہے؟ صحت وی ٹھیک ہے؟ ایہہ جناب نے نیٹ لایا تے ٹیپ بال کھیڈ رہے ہیں راتی۔ ٹائم ہے تقریباً کوئی 12:19 دا تے اسی انجے اتھوں گزر رہے سے تے ایہہ ویکھیا جناب کھیڈ رہے نے بھائی جان ہوری۔ اسی آکھیا چلو اسی انہاں دی تھوڑی جیہی گیم ویکھ لئیے۔ ایہہ بھائی ہوری جتنی مرضی زور دی شاٹ مارن نا، رانی جال دے اندر ہی ہے۔ ایہہ ویکھے تساں، انہاں شاٹ ماری ہے جناب فل زور دی، لیکن ایس جال توں باہر اس کو نہیں وینا بال۔ ایہہ بالر بھائی آ گیا۔ او گڈ شاٹ، 6 رنز کے لیے۔ گیند گراؤنڈ کے اندر ہی۔ جی، اگلی بال تہانوں وکھانا، اس توں بعد اسی روانہ ہونے آں۔ واؤ۔ چھکا۔ Another good shot. اک بھاجی بال ہور۔ اے بھائی جان، میں سپیشل آیا خوشاب توں تہاڈا ولاگ بنان۔ اچھا، تے دوستو، اے اسی نا سٹیڈیم دے گیٹ توں انٹر ہو رہے ہاں، سرگودھا سٹیڈیم۔ تے اتھے انٹرنیشنل میچ تے ہوندا نہیں ویکھیا، تے باقی جیہڑا نا لوکل میچ ہوندے نے۔ اے سائیڈ تے نا فوڈ پوائنٹ بنے نے۔ چرسی فیملی ہال۔ تے اے فوڈ پوائنٹ بنیا ہے، اس توں بعد نال پر بٹ کڑاہی ہے۔ اس طرح ہور ہن کافی فوڈ پوائنٹ۔ تے اے ہن اسی نا راؤنڈ لا رہے ہاں، چکر کٹ رہے ہاں سٹیڈیم دا۔ بھائی، کیہڑی سائیڈ سٹیڈیم ہے؟ اچھا، اچھا۔ اے سٹیڈیم ہے سائیڈ تے، میں اس سائیڈ تے۔ اچھا، اے دوستو سٹیڈیم۔ تے فی الحال تے اتھے انٹرنیشنل میچ ہوندا نہیں ویکھیا۔ بہرحال کدی وی ہویا تے سانوں اتفاق ہویا تے اسی اس پاسے اساں ہی۔ باقی اے ویکھدے پئے تسی سٹیڈیم دی بیرونی دیوار تے دی صورتحال۔ اندر میں خیال ہے نہیں وہاں چاہیے۔ اے اگے یار رہن دے، میرے حساب ہی نا چکڑ چکڑ۔ اچھا تے دوستو، سرگودھے دا ٹور مکمل کر کے اسی ہن جا رہے سے گھر۔ تے اے آ گیا ویگووال ٹول پلازہ۔ تے اے اس سائیڈ تے، کھبی سائیڈ تے نا ساڈی بہت وڈا میدان ہے۔ اچھا تے دوستو، اے ہن اسی چڑھن لگے ہاں دریائے جہلم آلی خوشاب دے مقام تے، جیہڑی نویں پل بنی ہے۔ تے اے تسی ویکھ رہے ہو پل دی اونچائی تے سڑک دی اونچائی بہت زیادہ، جس دے وچ تے سائیڈاں تے ہوٹل شوٹل تے ہر شے جھکی ہو گئی، بیچاریاں دا نقصان ہو گیا۔ تے اے ہن اسی پل دے اُتے سفر کر رہے ہاں، نال ساڈے سجی سائیڈ تے نا پرانی پل ہے جیہڑی، او اس نالوں کافی جھکی ہو گئی۔ تے اے ساڈا سفر جاری و ساری ہے۔ اے دریائے جہلم تے او سامنے تسی ویکھ رہے ہو، اے سائیڈ تسی ویکھ رہے ہو دریا، تے دریا وچ پچھے کجھ دن پہلے نا دو واری طغیانی آئی ہے تے ہن فی الحال پانی گھٹیا۔ تے اے نویں جیہڑی پل بنی تے او سامنے جیہڑی تہانوں نظر آ رہی ہے لوہے دی، او پل ہے پرانی، جیہڑی انگریزاں دے دور دی بنی ہوئی۔ تے اس دے اتوں ہن صرف ٹرین گزردی، پہلے پرانے وقتاں وچ نا اتھوں نالوں جیہڑے نا گڈیاں وی گزردیاں تے درمیان وچ ٹرین گزردی ہے۔ تے اے ہن دریا دے نظارے۔ اے سائیڈ دی دریا دی جیہڑی اے سائیڈ ہے نا، اتھے صرف کوندر لگی ہوئی، اتھے ہور کوئی شے نہیں ہوندی۔ تے اتھوں دریا جیہڑا بالکل او سکا رہندا، بہت زیادہ پانی آوے تے تاں اتھوں بھریندا۔ تے اے ویکھ رہے سڑک بن رہی، پل اساں کراس کر لئی ہے، وٹیاں بڑا اوکھا اتھوں کراس کیتا۔ تے اے بن رہی سڑک، اے ٹرک کھلوتے ہن، تلے لک پائی ہوئی نے سڑک اُتے۔ تے باقی اے ٹرک جیہڑے نا بجری تے ہور چیزاں لئی آندے نے۔ تے ہک آ ہوٹل ہے، اس ہوٹل دا نام پتہ نہیں کے وے، میں پڑھیا تاں ہے، میرے چیتے باہر نکل گیا۔ تے آ بن رہی سڑک، جدوں سڑک بن وینی چنگی کھلی سڑک بننی۔